آمدِ مصطفیٰ ہوئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ آمدِ مصطفیٰ ہوئی۔ کفر روانہ ہو گیا۔ پیارے ویکھن والیو، اج عید میلاد النبی اے، یعنی اج دے دن ساڈے پیارے آقا و مولا پیغمبر اسلام، سید المرسلین، شفیع المذنبین، سراج السالکین، دانائے سبل، ختم الرسل، مولائے کل، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم اس دنیا دے اتے ظہور پذیر ہوئے۔ پیاریو، تہانوں ساڈے ولوں نبی پاک سچے صاحب دے میلاد دیاں ڈھیر ڈھیر ودھائیاں ہون۔ اج پیارے نبی پاک دے امتی بڑے والہانہ انداز دے وچ تے اپنے اپنے طریقہ کار دے مطابق، اپنی اپنی استطاعت دے مطابق پیارے نبی پاک دا میلاد منا رہے نیں۔ صاحبو، اج بہت ساریاں محافل میلاد دا وی انعقاد کیتا جا رہیا اے تے ساڈے کجھ صاحبان ثروت دوست اجیہے وی نیں جیہڑے صبح اللہ پاک دیاں بندیاں نوں تے نبی پاک سچیاں دیاں امتیاں نوں ناشتے کروا رہے نیں، دوپہر دے کھانے ورتائے جا رہے نیں، رات دے ڈنر دے اتے دوستاں نوں، نبی پاک جی دیاں امتیاں نوں مدعو کیتا گیا ہویا اے۔ بہت سارے نبی پاک دے عاشقان ولوں جنہاں نے دسترخوان سجائے نیں تے پیارے نبی پاک دے امتی تے لوکائی اوتھے آ کے کھانے کھا رہی اے۔ ایہدا ثواب اللہ پاک سچا ایہناں نوں دیوے جنہاں نے ایہہ دسترخوان سجائے نیں، ایہہ کھانا کھوان دیاں محافل سجائیاں ہوئیاں نیں۔ اسی ایس ویلے تہانوں نال لے کے جی ٹی روڈ گوجرانوالہ دے اتے واقع کامونکی شہر آئے آں۔ کامونکی شہر دے ٹول پلازہ دے بالکل نال ہی بڑا وڈا ہوٹل اے جیہدا ناں اے المدنی ہوٹل۔ اس ہوٹل دے مالکان ہر سال عید میلاد النبی دے موقع دے اتے پورا دن رات دے 12 وجے تک اللہ پاک دے بندیاں نوں، جس قدر وی ایتھے پروہنے آؤندے نیں، اوہناں ساریاں نوں فری لنگر کھواندے نیں۔ پیارے نبی پاک دے ناں دا لنگر چلدا اے۔ اوہناں دی تشریف آوری، اوہناں دی آمد دی خوشی دے وچ سارا دن ایتھے فری لنگر ورتایا جاندا اے۔ آؤ، تہانوں نال لے کے اندر چلنے آں تے تہانوں دکھانے آں کہ کس خوش اسلوبی دے نال کیڈے وسیع دسترخوان دے اتے لوکائی کھانا تناول فرما رہی اے اور پیارے نبی پاک دے امتی ایتھے کھانا وی کھا رہے نیں تے سرکار دے اتے درود پاک وی بھیج رہے نیں۔ آؤ ساڈے نال۔ کفر روانہ ہو گیا، جس کے حضور، جس کے حضور ہو گئے اس کا زمانہ۔ پیارے ویکھن والیو، ایہہ المدنی ہوٹل دے ڈائننگ ہال دے وچ اسیں تہانوں نال لے کے آ گئے آں۔ ایہہ ہوٹل جیہڑا اے، ماشاءاللہ تساں دیکھیا کہ کھچا کھچ بھریا ہویا اے اور سارے پیارے نبی پاک دے امتی، سارے لوکائی عام لوک وی جیہڑے کہ کامونکی دے رہن والے نیں یا جیہڑے راہ گزر نیں، اوہ اج ایتھے تشریف لیا رہے نیں اور اوہناں نوں فری کھانا نبی پاک سچے صاحب دی آمد دی، اوہناں دی اج دی تشریف آوری، اوہناں دے میلاد دی خوشی دے وچ ایتھے لوکائی نوں ورتایا تے کھوایا جا رہیا اے۔ ساڈے نال موجود نیں ہوٹل دے مالک میاں حامد صاحب، اوہناں دے نال اک ہور ساڈے بھائی جیہڑے کہ اوہ وی ایسے ہوٹل دے مالک نیں، ملک آفتاب ایڈووکیٹ صاحب، اوہ وی ساڈے نال موجود نیں۔ آؤ تہانوں اوہناں نال ملوانے آں تے تہانوں اوہناں دے زبانی، اوہناں دے مونہوں سنوانے آں کہ ایہہ کس طرح اوہ ایہہ دسترخوان ہر عید میلاد النبی دے موقع دے اتے سجاندے نیں تے اللہ پاک دیاں بندیاں نوں، نبی پاک دیاں پروہنیاں نوں کھانا کھواندے نیں۔ السلام علیکم جی ملک صاحب۔ وعلیکم السلام۔ اچھا حضور، اساں سنیا اے کہ ہر عید میلاد النبی دے موقع دے اتے ماشاءاللہ تسیں بڑی خوشی کردے او سچے صاحب دے دنیا تے آؤن دی، اوہناں دی تشریف آوری دی۔ ایہہ دسو کہ اج سارا دن تہاڈا کی شیڈول اے کھانے دا؟ ایتھے لوک جنے آؤن گے، اج اوہناں نوں فری کھانا ملے گا؟ نہیں، میں تہانوں ایہدی تھوڑی جیہی ہسٹری دس دواں ہوٹل دی۔ جی، پلیز۔ اس ہوٹل دی بنیاد ساڈے بزرگاں نے 1987 دے وچ رکھی سی۔ ماشاءاللہ۔ میاں لیاقت علی صاحب، اللہ تعالیٰ اوہناں نوں جنت الفردوس وچ جگہ عطا فرمائے۔ آمین۔ 1987 توں لے کے بزرگاں نے عید میلاد النبی، کیونکہ ساڈے مسلماناں دی ایہہ عید اے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد اے، اور ساڈے بزرگاں توں لے کے ایہہ سلسلہ جاری اے کہ صبح سرغی توں لے کے 12 ربیع الاول والے دن توں لے کے اگلی سرغی تک ایہہ سارے لوک ساڈے مہمان ہوندے نیں۔ اج ساڈا کوئی گاہک نہیں۔ واہ، واہ۔ ایہہ سب نوں کھانا 1987 توں لے کے جدوں دی ایہہ ہوٹل دی بنیاد رکھی اے، واہ۔ ایہہ کھانا بزرگاں توں لے کے سلسلہ چلدا پیا اور اسیں ایہناں نوں کھانا فری دیندے آں۔ واہ۔ اج وی ایہہ سلسلہ جس طرح تسیں دیکھیا اے، ایہہ صبح 4 وجے توں شروع ہویا اے۔ ماشاءاللہ۔ ایہہ اگلے دن صبح 4 وجے تک اس طرح ہی جاری رہوے گا۔ واہ۔ ایہدے وچ کوئی انٹرول نہیں، ایہدے وچ کوئی سٹاپ نہیں۔ اج جیہڑا کوئی ساڈے کول گاہک وی آئے گا، اوہ وی ساڈا مہمان اے، اوہ ساڈا گاہک نہیں۔ واہ۔ اج کسے کولوں اس روٹی دا کوئی پیسہ نہیں لیا جانا۔ پیارے نبی پاک دی تشریف آوری تے اوہناں دی آمد، اوہناں دے میلاد دی خوشی دے وچ۔ اوہناں دی آمد دی خوشی دے وچ، اوہناں دے میلاد دی خوشی دے وچ، واہ۔ ایہہ سارے ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایہہ امتی نیں تے ساڈے مہمان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لو جی پیاریو، کیڈا پیارا کسے نے اردو دا شعر لکھیا اے کہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، جو ہو اس میں اگر خامی تو ایماں نامکمل ہے۔ پیاریو، ایہدا بڑا ہی خوبصورت اظہار سانوں المدنی ہوٹل تے ویکھن نوں مل رہیا اے۔ تسیں دیکھیا کہ ایہناں فرمایا کہ اج صبح 4 وجے توں لے کے، اج یعنی 12 ربیع الاول دی صبح سحری 4 وجے توں لے کے کل 13 ربیع الاول دی صبح 4 وجے تک پورے 24 گھنٹے پیارے نبی پاک دی دنیا تے تشریف آوری دی خوشی ایتھے منائی جا رہی اے اور ہوٹل مالکان ولوں تمام پروہنے، تمام گاہک، تمام کسٹمرز جیہڑے نیں، اوہناں دی خدمت دے وچ بڑے پیار نال، بڑی محبت دے نال کھانا فری پیش کیتا جا رہیا اے اور اوہناں نوں رجا کے مفت کھانا کھوایا جا رہیا اے، صرف پیارے نبی پاک دی آمد دی خوشی دے وچ۔ اللہ پاک سچا صاحب ایہناں دی اس خوش فعلی نوں بھاگ لائے اور قبول کرے اور ایہناں نوں جزا دیوے۔ آؤ کجھ ہور دوستاں دے نال وی تہانوں ملوائیے۔ آؤ ساڈے نال۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو، بے جان ہے وہ، جان ہے وہ جہان کی، جان ہے وہ۔ پیارے ویکھن والیو، جس طرح کہ اساں تہانوں پہلے وی دسیا کہ ساڈے پیارے نبی پاک سچی سرکار، اوہناں دا میلاد شریف مناؤن دے پیارے نبی پاک دے امتیاں دے، اوہناں دے عاشقاں دے وکھو وکھ ڈھنگ نیں تے بڑے نرالے انداز نیں۔ ساڈے گوجرانوالہ دے اک بڑے معروف، بڑی نامور شخصیت شیخ محمد افضل، المحبوب ہوٹل کامونکی دے مالک نیں۔ ایہہ وی ہر سال پیارے نبی پاک دا میلاد بڑے نویکلے، بڑے سچجے ڈھنگ دے نال مناؤندے نیں اور صبح توں لے کے شام تائیں اپنے گھر دے باہر گرما گرم لنگر پکا کے میری سرکار دے پروہنیاں نوں کھواندے نیں۔ جنے پیارے نبی پاک دے پروہنے ایہناں دے گھر آؤندے نیں یا ایتھوں راہ گزر لنگھدے نیں، صلاح عام ہے یارانِ نکتہ داں کے لیے والا معاملہ اے۔ جیہڑا چاہے پیارے نبی پاک دے لنگر توں ایتھوں فیض حاصل کر سکدا اے، کھا سکدا اے، تناول فرما سکدا اے۔ شیخ افضل صاحب ساڈے نال موجود نیں۔ پیارے نبی پاک نے تے اللہ پاک سچے صاحب نے ایہناں توں ایہہ کم لین واسطے ایہناں نوں کیویں چنیا، ایہناں دے دل چ کیویں شوق پیدا ہویا تے ایہہ کدوں توں سرکار دا دسترخوان سجا رہے نیں۔ آؤ ایہہ ساریاں گلاں شیخ صاحب ہوراں توں پچھنے آں۔ السلام علیکم جی حاجی صاحب۔ وعلیکم السلام جی۔ اچھا حاجی صاحب، تسی ماشاءاللہ ساڈے ہمسائے او، اسی وی ایتھے ای رہنے آں۔ جی جی۔ ایہہ پیپلز کالونی جیہڑی اے، ایتھے بڑے بڑے ساڈے متمول لوک رہندے نیں، صاحبانِ ثروت، مطلب رج کھاندے، بڑی دنیا ایتھے رہندی اے۔ پر اوہ بڑا ای سوہنا کسے آکھیا بھئی ہر بھکاری پا نہیں سکتا مقامِ خواجگی، اور ہر کس و ناکس کو تیرا غم عطا ہوتا نہیں۔ ایہہ بڑے اللہ پاک دے پیارے تے چنے لوک ہوندے نیں جنہاں کولوں اللہ پاک اپنے دین دا، اپنے نبی پاک دی حب دا کم لیندا اے میرا صاحب۔ تے تسی ماشاءاللہ اساں ویکھیا کہ ہر سال بڑا سوہنا لنگر تسی سجاندے او اور دنیا ایتھے آؤندی اے، خواتین و حضرات آؤندے نیں، گرما گرم نان وی لگن ڈئے نیں ایتھے ماشاءاللہ۔ پاوے تسی پکائے نیں، نہاری اے، بڑا اچھا لنگر، بڑا خوبصورت اک قسم دا کھانا جیہڑا اوہ ایتھے لبھدا اے۔ ایہہ تہانوں کیویں خیال آیا؟ ایہہ جی اک دن اسی بیٹھے ساں تے عید دا سامان سی، وڈی عید دا۔ جی۔ وڈی عید توں وی ماشاءاللہ اسی ایس طرح ای کرنے آں۔ واہ۔ محرم دے وچ، وڈی عید تے وی، تے واہ۔ 12 ربیع شریف۔ واہ۔ تن ساڈے ایونٹ ہوندے نیں، ٹھیک اے۔ تے لوک کھانا منگ رہے سی بہت زیادہ نا، گرمی بہت زیادہ سی۔ اودوں ساڈا خیال آیا کہ اسی ایہنوں پکا کے انشاءاللہ تعالیٰ جو وی ہے نا، کسے دے منہ چ پائیے جو وی ہے۔ واہ۔ ہاں جی۔ تے ماشاءاللہ 13 سال ہو گئے نیں ماشاءاللہ سانوں ایس طرح پکا کے ونڈدے آں۔ واہ۔ تے ایہہ تھوڑا جیہا دسو نا بھئی کنا کو روز دا نان کوئی، ایتھے تے جنی کو ماشاءاللہ رش اے تے جنی دنیا اے، سانوں تے انج لگدا کہ شام تک کوئی 200 توڑا لگ جانا آٹے دا کوئی نان۔ تے ماشاءاللہ ایہہ کنا کو تہاڈا خرچ اخراجات آ جاندے نیں، کنا گوشت منگاندے او، کوئی تھوڑا جیہا دسو۔ بھائی اسی کدی حساب نہیں کیتا ایہدا۔ واہ، واہ۔ ساڈے ہوٹل توں جیہڑا حصہ ہوندا نا، اوہ اسی ڈیلی کرنے ایہدے واسطے۔ واہ۔ فیر اسی پیسے وی نہیں گندے، جنا خرچہ ہوندا اے، جو وی اے، اسی خرچہ۔ الحمدللہ، الحمدللہ۔ جی، جی۔ الحمدللہ، واہ۔ جی، ماشاءاللہ۔ لو جی پیاریو، تساں شیخ افضل صاحب دیاں گلاں سنیاں۔ اوہناں آکھیا کہ پیارے نبی پاک دا دسترخوان، آپ سرکار دا لنگر سجاؤن تے کنا خرچہ آؤندا اے، کنا آٹا لگدا اے، کنا گوشت لگدا اے، دیگر ضروریات، لوازمات جیہڑے نیں، اوہ کنے دے آؤندے نیں۔ اوہ آہندے نیں، اساں کدی حساب نہیں کیتا۔ پیاریو، اللہ پاک سچا سانوں گناہگاراں نوں، پیارے نبی پاک دیاں امتیاں نوں دین لگیاں کدی حساب نہیں کردا۔ تے صاحبو، سانوں وی اللہ دی راہ چ دین لگیاں کدی حساب نہیں کرنا چاہیدا۔ جیویں مالک سانوں بے حساب دیندا اے، سانوں ایسے طرح ای اوہدی راہ دے وچ غریب غربا نوں، مستحقین نوں، ماڑیاں نوں، پیارے نبی پاک دیاں امتیاں نوں بے حساب خرچ کردیاں ہویاں اس طرح ای میلاد دے دسترخوان سجانے چاہیدے نیں تے نبی پاک دیاں پروہنیاں دی دلوں جانوں خدمت کرنی چاہیدی اے۔ آؤ تہانوں اک دو ہور دوستاں دے نال ملوائیے۔ آؤ ساڈے نال۔ سرکار آئیں تو میں قدموں میں گروں، گر فرشتے مجھ کو اٹھائیں تو میں ان سے یوں کہوں، اب تو پائے ناز سے لو جی پیاریو، ہن اسیں تہانوں نال لے کے آئے آں حاجی غلام مصطفیٰ ٹھیکیدار ہوراں دے دسترخوان دے اتے۔ پیارے نبی پاک سچی سرکار دی اج دنیا تے تشریف آوری دی خوشی دے وچ حاجی غلام مصطفیٰ ٹھیکیدار ہوراں نے وی دسترخوان سجایا ہویا اے۔ پیارے نبی پاک سچے صاحب دے امتی تشریف لیا رہے نیں۔ جوک در جوک خلقت ڈھکدی اے پئی تے لوکائی نوں سچی سرکار دی آمد دی خوشی دے وچ لنگر کھوایا جا رہیا اے۔ حاجی مصطفیٰ صاحب ہر سال پنج چھ وڈے جانور جیہڑے نیں اوہ کردے نیں، اوہناں نوں قربان کردے نیں اللہ پاک سچے صاحب نوں راضی کرن دے واسطے، اور اوہناں دا گوشت جیہڑا اے بنوا کے تے اوہنوں پکوا کے تے اللہ پاک دے جیاں نوں کھواندے نیں عید میلاد النبی شریف دے موقع دے اتے۔ تے اس طرح نبی پاک سچے صاحب دے دنیا تے تشریف لیاؤن دا جشن مناندے نیں۔ آؤ تہانوں حاجی غلام مصطفیٰ ہوراں دے نال وی ملوائیے تے اوہناں دے مونہوں سنوائیے تہانوں گلاں باتاں پیارے نبی پاک دے عشق دیاں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، ایہہ دسو کہ تہاڈا ماشاءاللہ ناں اے غلام مصطفیٰ، تے تسیں جشن عید میلاد النبی منا کے تے پورا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اوہناں دے غلام ہون دا، اوہناں دی غلامی دا تسیں پورا ثبوت دیندے او اور بڑا سوہنا ماشاءاللہ دسترخوان تسیں سجاندے او۔ ایہہ کنے ورھے ہو گئے نیں، کنے سالاں توں تسیں ایہہ کر رہے او؟ ایہہ اسیں تقریباً 10 سال توں کر رہے ہاں۔ اچھا جی۔ 10 سال۔ 10 سال ہو گئے نیں ماشاءاللہ۔ ہاں جی۔ تے ایہہ دسو کہ ایہہ جیہڑے جانور تسیں قربان کردے او عید میلاد النبی دے موقع تے، ہاں جی۔ ایہہ تسیں آپ پالدے او کہ خرید لیاؤندے او فیر؟ کوئی 3 مہینے پہلاں خرید لئی دے نیں۔ اچھا جی۔ فیر 3 مہینے اوہناں دی خدمت کری دی اے۔ جی۔ تے فیر اوہناں نوں ایس دن ذبح کری دی۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایتکی ماشاءاللہ کنے کیتے جے؟ چھ جانور۔ تے کنا کو گوشت ہو گیا سی؟ گوشت ہو جاندا 35 توں 40 من۔ ماشاءاللہ، تے 40 من گوشت میرا مطلب اے جیہڑا ہو گیا، ایہہ فیر تسیں پکوایا؟ ہاں جی۔ تے صبح دا ہن تک کنے نبی پاک دے پروہنے آئے سن؟ ایہہ ساڈا جی 11 ربیع الاول مغرب توں شروع ہو جاندا کھانا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ 12 ربیع الاول مغرب تک ہی چلدا۔ واہ، واہ۔ 24 گھنٹے لنگر چلدا۔ 24 گھنٹے میری سرکار دے ناں دا لنگر چلاندے او۔ تے جنے دوست آؤندے نیں، سارے کھاندے نیں، ماشاءاللہ۔ اسیں نبی پاک دے امتی ہاں۔ ہاں۔ تے ساڈی ایہہ عید اے۔ ایہہ نبی پاک نے سانوں عید دتی اے۔ واہ۔ عید الفطر، عید الاضحیٰ تے اک دنیاوی عید اے۔ اصل تے عید ایہہ وے۔ واہ۔ جدوں ساڈے نبی پاک سانوں ملے نیں۔ واہ، واہ۔ دنیا تے تشریف لیائے نیں۔ واہ۔ اسیں تے اوہناں دی خوشی مناندے ہاں۔ واہ۔ ایہدے وچ ساڈی اک ہور وی نیت اے کہ اللہ پاک سانوں ایسے صدقے بخشش دا ذریعہ بن جائے۔ لو جناب، تساں حاجی غلام مصطفیٰ صاحب دیاں گلاں باتاں سنیاں۔ اوہناں فرمایا اے کہ جیہڑی عید الفطر اے تے عید الاضحیٰ اے، ایہہ مسلماناں دے دو بڑے پیارے قومی تے مذہبی تہوار نیں۔ ایہہ ساڈے نبی پاک سچے صاحب نے سانوں ایہہ دوویں عیداں دتیاں، عید الفطر تے عید الاضحیٰ۔ اوہ فرماندے نیں کہ مسلماناں دی اصلی عید جیہڑی اے، عاشقان رسول جیہڑے نیں، پیارے نبی پاک دے نال حب کرن والے، محبت کرن والے، اوہناں دی اصلی عید تے اج اے، یعنی عید میلاد النبی اے۔ اگوں جیہڑیاں دو عیداں نیں، اوہ تے عید میلاد النبی دے جیہڑے مالک نیں، نبی پاک سچے صاحب، اگلیاں دوویں عیداں تے اوہناں سانوں دتیاں۔ ساڈی اصلی عید عید میلاد النبی اے۔ تے حاجی صاحب ہوراں ایہہ وی گل بڑی سوہنی تے بڑی سچجی کیتی کہ اللہ پاک دے بندیاں نوں کھانا کھوانا بڑا وڈا ثواب دا کم اے۔ تے پیارے نبی پاک دی تشریف آوری والے دن، یعنی 12 ربیع الاول نوں، لوکائی نوں، نبی پاک دے امتیاں نوں بلانا اپنے دسترخوان تے، تے اوہناں نوں کھانا کھوانا، ایہہ بڑا اجر دا تے ثواب دا کم اے۔ تے اللہ پاک سچا صاحب، حاجی غلام مصطفیٰ صاحب پئے فرماندے نیں کہ ہو سکدا اے کہ اللہ پاک سچا صاحب ساڈے ایسے عمل توں قیامت والے دیہاڑے، روز جزا، روز محشر ساڈی بخشش فرما دیوے۔ لو جی پیاریو، آخر دے وچ اسیں تہانوں لے کے آئے آں گوجرانوالہ شہر دے معروف صنعتکاران تے عاشقانِ رسول حاجی محمد سعید مدنی والے تے حافظ عبدالوحید زینت پرنٹ والیاں دے آستانہ تے۔ صاحبو، ایتھے وی پیارے نبی پاک جی دا میلاد لوکائی دے وچ کھانا تقسیم کر کے بڑے ہی خوبصورت انداز دے وچ منایا جا رہیا اے۔ تہاڈے توں اجازت لین توں پہلاں تہاڈے حضور ساڈی بینتی اے کہ پیاریو، آؤ اک واری رل کے پیارے نبی پاک جی دے حضور درود پاک دا چڑھاوا چڑھا لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ لو جی صاحبو، ہن دیو سانوں اجازت، رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو۔